کوئی جانتا سی پہلے انہوں نے کوئی نہیں سی جانتا، لیکن جدو در مصطفیٰ تے آ گئے، جدو در مصطفیٰ تے آ گئے، توجہ میرے والے، جدو در مصطفیٰ تے آ گئے، جدو تعلق تے نسبت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال ہو گئی، جدو میرے آقا دے قدمہ وچ آ گئے، تو جدو تعلق سرکار دے نال ہو گیا، جدو کلمہ کونین دے والی دا پڑھ لیا، پہلے ابو بکر سن، جدو نسبت رسول اللہ دے نال ہو گئی، پھر میرے آقا نے صدیق اکبر بنا چھڑیا، جدو عمر فاروق در مصطفیٰ تے آئے، پہلے کلے عمر سن، جدو رسول اللہ دے نال تعلق ہو گیا، جدو میرے آقا دا ذکر کیتا، تو میرے آقا نے سینے نال لا کے فاروق اعظم بنا دیتا، جدو عثمان غنی آئے، جدو میرے آقا دے نال آ کے تعلق قائم کیتا، سونے دا کلمہ پڑھیا، تو عثمان غنی ذو الرین بنا دیتا، جدو علی المرتضیٰ آئے تو میرے آقا نے شیر خدا بنا دیتا۔ تعلق نسبت جنہی رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال ہو گئی، پھر اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے بھی ذکر نو بلند کر دیتا۔ بخاری شریف کے اندر حدیث پاک موجود ہے، میرے آقا علیہ السلام جس وقت بیمار نے حالت علی نے، اس وقت صحابی حضرت بلال رضی اللہ تعالیٰ بارگاہ رسالت کے اندر حاضر ہوئے، مؤذن رسول عرض کی جی سونیا جماعت دا ٹائم ہو گیا، جماعت دا ٹائم ہو گیا تو تشریف لے کے آؤ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا تواڈے وچ ابو بکر موجود ہے، تواڈے وچ ابو بکر موجود ہے، عرض کیتی حضور موجود ہے، تو فرمایا پھر ابو بکر نو مصلی امامت تے کھڑا کر۔ سب تو پہلا امام میرے آقا دی ذات پاک تو بعد جن نے سرکار دی حیاتی مبارکہ دے اندر 17 نمازاں پڑھائیاں نے، وہ کیڑی ہستی ہے؟ وہ ابو بکر صدیق دی ذات ہے۔ حضرات ذی وقار کونین دے والی امام الانبیاء تاجدار بتا صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ حاضر خدمت ہوئے نے، آکے رضا کردے نے سونیا مدینے دے لاڑیا جماعت دا وقت ہو گیا، ساڈے واسطے حکم کیے، میرے آقا نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، فرمایا ابو بکر نو مصلی امامت دے کھڑے کر دیو۔ جدو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مصلی امامت دے کھڑے ہو گئے نے، میرے آقا تشریف لے کے آئے نے، کونین دے والی امام الانبیاء تاجدار بتا صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف لے کے آئے نے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو دیکھیا حالت نماز دیے لیکن مصلی چھڈ کے پیچھے ہو گئے، میرے آقا نے فرمایا ابو بکر مصلی دے کھڑے ہو جو نماز پڑھو۔ عرض کی کونین دیا لاڑیا ابو قحافہ دے پتر جنی جرت نہیں کہ تیری موجودگی دے اندر مصلی امامت دے کھڑا ہو کے نماز پڑھا دے۔ میرے لاجپال آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر ادھے وچ تیرا اپنا کوئی کمال نہیں، اے بھی جڑی شان ہے اللہ نے تینوں عطا کیتی ہے، مصطفیٰ دے صدقے نال عطا کیتی ہے۔ اے جڑی شان اللہ نے عطا کیتی ہے، اے جڑا مقام اللہ نے عطا کیتا ہے، اللہ نے قرآن فرمایا ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء ان قدیر۔ فرمایا عزتاں دا مالک میں، ذلتاں دا مالک میں جنوں چاہواں عزت عطا کر دیاں، جنوں چاہواں ذلت دے دیاں، مینوں کوئی روکن والا نہیں، کیونکہ ملکاں دا مالک میں اور میری ذات ہے وَإِنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ لیکن ساڈا عقیدہ ہے، ساڈا ایمان ہے، ساڈا وجدان ہے، جنوں جو بھی ملیا
جو بھی ملیا ہے در مصطفیٰ تو ملیا ہے نالے آقا دے غلام کونین دے والی نے کلمہ پڑھنے والے میرے آقا دے صحابہ در مصطفیٰ دے ہوندے نے نالے اپنیاں مراداں پاندے نے نالے اپنیاں منتاں پوریاں کردے نے تے نالے آندے نے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا بڑی مہربانی سارے دی آواز ہونی چاہیے اسی بھی سرکار دے غلام کلمہ پڑھنے والے ہیں وہی محمد احمد علی نے اپنے گھر دے اندر کونین دے والی امام الانبیاء تاجدار مدح صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل نو سجایا ہے یہ سارے انتظام و اہتمام کیتے نے یہ خرچے کر کے اسے محفل نو سجا کے یہ سارے دوستوں نو دعوت دے کے یہ ایک مقصد ہے مقصد کی ہے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا حضرات جی وقار جدوں کوئی سوالی جدوں کوئی سائل کسے دے بوئے دے ہوندا ہے او دی منت پوری ہو جاوے او دی حاجت پوری ہو جاوے سائل کہندے نے منگن والے نو سائل جدو بوئے دے آوے آکے سوال کردا ہے گھر والا نو خیرات دے دے وے او دی جھولی نو بھر دے وے او نو خیرات دے دے وے او دی حاجت روائی کر دے وے او دی مشکل کشائی کر دے وے جو منگے او نو عطا کر دے وے او دا پھر نولو دعاواں دیندا ہے ہر بندے دے اگے کھلو کے او دا ذکر کردا ہے جڑے پنڈ جاندا او دی خیر منگدا ہے جڑے پنڈ جاندا او دا ذکر کردا ہے جڑے پنڈ جاوے او دعاواں دیندا ہے کہندا فلاں پنڈ دے اندر ایک بوئے تے گیا جو جا کے سوال کیتا اس گھر والا بڑا چنگا بندہ سی انہیں مینوں خیر پا دیتی ہے میری بڑی انہیں آؤ مدد کیتی ہے کھانا بھی پیش کیتا ہے جڑی گل میں منہ کڈی اس بندے نے میری پوری کر دیتی جڑے جڑے بھی پنڈ جائے گا او دا ذکر کرے گا او دا نام لوے گا بلکہ جنی دیر تک زندہ رہے گا اس پنڈ دا بھی نام لوے گا اس جگہ دا بھی نام لوے گا اس گھر دا بھی ذکر کرے گا اس مالک دا بھی ذکر کرے گا سنیو تھانوں مبارک ہوئے اسی کھانے بھی مصطفیٰ دا صدقہ وا پانے بھی مصطفیٰ دا صدقہ وا اسی بھی جیڑی دعا منگنے در مصطفیٰ تو اللہ پوریاں فرما دیتا ہے جیڑی گل بھی کرنے اللہ پوریاں فرما دیتا ہے حضرات جی وقار اگر کوئی کہے اے کتنے لکھیا ہوا ہے آؤ اللہ دا قرآن پڑھے رب کائنات نے اپنے قرآن کے اندر اپنی پاک کتاب کے اندر قرآن مجید و فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَلَوْ اللَّهُ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جدوں سائل دا کم ہو جاوے مالک نو بھی دعاواں دیندا ہے بچیاں نو بھی دعاواں دیندا ہے اسی جو بھی منگیا تیرے مصطفیٰ تو جدوں بھی التجا کیتی ہے جدوں بھی تمنا کیتیاں نے جدوں بھی ارادے کیتے نے ساڈے لجپالا نے ساڈے تے کرم نوازیاں فرما دتیاں نے اور ساڈا یقین ہے ساڈا ایمان ہے سانوں جو بھی ملیا ہے تیرے مصطفیٰ تو ملیا جو بھی ملیا ہے
مصطفیٰ دے صدقے نال ملیا ہے جو بھی ملیا ہے در مصطفیٰ تو ملیا ہے اے جڑیاں عزتاں ملیاں نے در مصطفیٰ تو اے جڑے مقام ملے نے در مصطفیٰ تو اے جڑیاں شاناں ملیاں نے کونین دے والی دے بوئے تو اے جڑیاں عزتاں ملیاں نے اس بوئے تو اے جڑے مقام ملے نے اس بوئے تو اسی کھانے بھی اس بوئے دا صدقہ اسی پینے بھی اس بوئے دا صدقہ اے بوا جدا ذکر رب کائنات نے قرآن کے اندر فرمایا وَأَمَّا السَّمَاءُ إِذَا فَلَاتْ تَنْهَارُ فرمایا سونیا جیڑا بھی تیرے بوئے تے آ جاوے جیڑا بھی سائل تیرے بوئے تے آ جاوے انہوں چھڑکنا نہیں انہوں سینے نہ لانا ہے انہوں نے پیار کرنا ہے ہر حاجت روا دی حاجت پوری کرنی ہے ہر جیڑا مشکل دے اندر پریشان زدہ اودی حاجت روائی کرنی ہے اودی مشکل کشائی کرنی ہے جب ساری حاجت روائی نہیں ہوئے مشکل کشائی نہیں ہوئے پھر اسی کیوں نہ کہیے صدا وسدا روے تیرا دوارا جنہ جنہ دا کیتا تے ایمان پکا ہے حضرات جی وقار جنہ جنہ دا کیتا تے ایمان پکا ہے اس محفل کے اندر آ کے بیٹھے نے سرکار دے ذکر دیا محفلاں سجا رہے نے یکم ربیع الاول تو لگ کے اج 29 ربیع الاول ہو گیا ہے عاشقان مصطفیٰ غلامان مصطفیٰ ہر گھر دے اندر ہر گلی دے اندر ہر بازار دے اندر میرے آقا دے ذکر دیا محفلاں ہو رہی نے اور ہو رہی نے قیامت تک ہوندیاں رہ گئیاں کہ ہاں اللہ تعالیٰ نے اے اعزاز صرف سننے کو عطا کیتا ہے اے خیرات رب تعالیٰ نے ساڈی جھولی وچ پا دتی ہے اے ساڈا بچہ بھی قیامت تک ذکر مصطفیٰ کردا رہے ساڈا بچہ قیامت تک ذکر مصطفیٰ کردا رہے گا کیوں نہ کریے جدا کھائیے اودے گیت گانے چاہیے نے جدے بوئے تو منگیے اوتھوں مل جاوے اودا ذکر کرنا چاہیے اسی جدوں بھی منگیا میرے کریمہ نے عطا کیتا ہے پھر کیوں نہ کہیے جنہ دا کھادا ہے انہاں دا ذکر کیوں نہ کریے انہاں نوں دعاواں کیوں نہ دئیے او ساڈیاں تے جڑیاں دعاواں نے او بھی قبول ہوندیاں نے میرے مصطفیٰ دے صدقے نال قبول ہوندیاں حدیث موجود ہے کہ جدو دعا منگو نا تو درود شریف پڑھو کہندے نہیں موجود جدو دعا منگدے نے کہندے نے اول آخر درود پاک پڑھو کیوں پڑھایا جاتا ہے اول آخر درود پاک کیوں پڑھایا جاتا ہے بڑی توجہ کیوں پڑھایا جاتا ہے درود پاک میں ایک مثال دیا تھا کہ گل سمجھ جاؤ توجہ کرو میرے بارے سبحان اللہ کہو نوٹ ہو نا بہت بچے پرانا نوٹ ہو 100 والا یا 200 والا پاٹا نوٹ ہو 200 والا تو خیر ہوئی نہیں اپنا 100 والا ہو یا 500 والا پاٹے نوٹ انہوں چلانے کا ایک طریقہ ہوتا کہ انہوں وچ لا دیو تے نویں اوتے تھلے لا دیو وہ چل جاتا نا بولو تو صحیح یہ سارے چوک پہ کر کے جی انہیں کبھی چلایا ہی نہیں پاکستان سے لوگ بڑے بڑے نوٹ چلا چھڈے بہرحال اتنے نواں تھلے بھی نواں وچ پرانا بھی دے دو چل جاتا ہے ساڈیاں نے پارٹیاں تے پرانیاں دعاواں تے جڑا درود ہوندا نا یہ ڈائریکٹ اللہ دی بارگاہ دے اندر پہنچدا ہے اس واسطے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا دے غلامو اے کلمہ پڑھنے والے ہو جب تسی دعا منگو پہلے بھی درود پڑھو بعد بھی درود پڑھو حضور کیوں فرمایا درود ڈائریکٹ اللہ دی بارگاہ وچ قبول ہوندا ہے او ساڈیاں پارٹیاں پرانیاں دعاواں اوتے درود تھلے درود جدوں اوتے تھلے درود لگ جائے گا درود اللہ دی بارگاہ وچ پہنچے گا جتھے درود پہنچ جائے گا تے ساڈیاں پارٹیاں پرانیاں دعاواں بھی پہنچ جائے گا پجی الفاظ جڑے نے وہ بھی اللہ دی بارگاہ وچ پہنچ جان گے تے جتھے درود قبول ہوئے گا نا اوتھے نالے بھی کام بن جائے گا پتہ لگا ساڈی تے جیڑی بھی دعا قبول ہوندی ہے مصطفیٰ دے صدقے صدقے نال ہوندی ہے اسی مصطفیٰ دے صدقے نال کھانے ہاں کہندے اوے مولوی صاحب تسی صرف ایک اپنا اے جڑا ربیع الاول دا مہینہ نا سنیاں دے مولویاں دا چنگا ٹک کے لگدا انہاں دیاں دیہاڑیاں لگدیاں میں کہا گل سنو کنا ربیع الاول دا مہینہ نہیں اے تے ایک مہینہ ہے میں کہا سانو منکر کر رہے ہیں نا اے تے ایک مہینہ ہے اوے اسی دے 55 تو لگ کے مرن تک مصطفیٰ دا صدقہ اسی تے ماں دی گود تو لگ کے جنی دیر تک موت نہیں ہوتی اتنی دیر تک مصطفیٰ دا صدقہ
کہ ساڈے ایک مہینہ ساڈے کھاتے پا کے باقی 11 مہینے سانو منکر کرنا چاہتے نہیں میں کیا اسی تے ساری زندگی مصطفیٰ دا صدقہ کھانا ساری زندگی ساری حیاتی مصطفیٰ دا صدقہ کھانے ساڈا عقیدہ ساڈا ایمان ہے سانو کون جاندا سی سانو جو بھی ملیا در مصطفیٰ تو ملیا جو بھی ملیا در مصطفیٰ تو ملیا دے وچ ساڈا کوئی کمال نہیں اگر کوئی کہے کہ فلاں مولوی دی آواز چنگی ہے تے او بڑی سونی تقریر کردا ہے بڑا سونا بیان ہوندا ہے حضرت عجیب کارانہ نا اے دے وچ او دا کوئی کمال نہیں اگر کوئی آکے فلاں علم چنگا ہے تے بڑا سونا خطاب کردا ہے او دا بھی دے وچ کوئی کمال نہیں اگر کوئی مینوں پوچھے اللہ دا فضل ہے اللہ دا کرم ہے مالک نے بڑیاں عزتاں دتیاں نے اللہ تبارک و تعالی نے سونے نبی دے صدقے نال بڑیاں شاناں نال نوازیا ہے اللہ تبارک و تعالی دیاں بڑیاں کرم نوازیاں نے اگر کوئی میرے کولوں پوچھے چشتی دے وچ تیرا کمال ہے میں آکھاں گا نہیں اے دے وچ میرا کوئی کمال نہیں کیونکہ میرا عقیدہ ہے میرا ایمان ہے میں کچھ بھی نہیں میں تے جڑیاں گلیاں دیاں کھا کے او دے برابر بھی نہیں جڑے گلیاں دے ککھ نے میں تے انہاں نال وی ہولا میں بڑا گناہگار ہاں بڑا سیاکار ہاں بڑا بد کردار ہاں حضرات عظیم کار لیکن اللہ نے عزتاں دتیاں شاناں دتیاں مقام دتے اپنے پنڈ دے اندر بھی لامے بھی لوگ بلاندے نے پروگرام کری دے نے اوتھے تقریراں کری دی نے سرکار دا ذکر کری دا بڑے انعامات نال لوگ نواز دے نے لوکی دعاواں بھی دیندے نے لوکی سیساں بھی دیندے نے اے دے وچ کمال ساڈا کوئی نہیں اے سب تیرے مصطفیٰ دا کام ہے اے میرے آقا دی شان ہے اے میرے آقا دے کمالات نے کیونکہ چشتی نو جو ملیا ہے تیرے مصطفیٰ تو ملیا ہے اے دے وچ میرا کوئی کمال نہیں میرے دل جو بھی ہے وہ سب صدقہ مصطفیٰ دا ہے میرے کولر جو بھی موجود ہے عزت کے اندر جڑی عزت کے اندر عروج آیا ہے آواز کے اندر عروج آیا ہے علم کے اندر عروج آیا ہے یہ میرے آقا دی شان ہے میرے آقا دی عطا ہے میرے آقا دی عطا ہے کیونکہ ساڈا عقیدہ ہے جو بھی ملیا در مصطفیٰ تو ملیا ہے اگر کوئی مینوں پوچھے نہیں چشتی دے وچ تیری محنت ہے میں آکھاں گا نہیں کیونکہ میرا ایمان ہے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں جتنا دیا تھوڑا جا پڑھ لو یار نا کیونکہ جڑے دوجے نے انہوں نے کیتا ہوئے گا بھی ساڈا اپنی پاور نہ اسی اپنے سر تے لیا قدرتی عمل توجہ کریا ایک بندہ ہوئے نا من کھٹو انہوں کچھو کہتا یار میری لکھی ہے میری لکھی ہے میرے مقدرہ آجی ہے اپنے تو تو نے ہونے نہیں دینا مقدرہ دے فٹافٹ سن دے جیڑا بندہ چنگے نوٹ کماندا ہوئے نا سن لو گا انہوں پوچھا نا تم انہیں کہنا جی محنت کری دیئے اسی کدی رات نو رات نہیں سمجھا دن نو دن نہیں سمجھا جیڑا من کھٹو وہ نے سارا نت سوڑتا تھا جی کو چنگا چوکھا نے کہا جی اپنی محنت تیری کیا جی محنت تیرا کالا کمال ہے تو کی چیز ہے تیری اوقات کی ہے نانا چلیا جو کچھ بھی ہے جو ماڑا دیو بھی اللہ کا بندہ تو تگڑا دیو بھی اللہ کا بندہ مانو سکالو تے او دے کول جو کچھ بھی ہے وے میرے آقا دے صدقے میرے آقا دے صدقے نال کیوں میرے آقا دی ذات باعث تخلیق کائنات ہے اگر میرے نبی نہ ہوندے تے کچھ بھی نہ ہوندے میرے آقا علیہ الصلوۃ والسلام نہ ہوندے تے ککھ بھی نہ ہوندا جڑیاں عزتاں تے شاناں تے مکانات تے جڑے چاند سورج ستارے اللہ نے فرمایا محبوب پوری کائنات تیرے واسطے پیدا کیتی ہے تے جاننا مینوں فرمایا پوری کائنات تیرے واسطے سونیا تو میرے واسطے اینو میں اپنے واسطے تے باقی کل کائنات تیرے واسطے پیدا کیا اسی تے پیدا بھی ہوئے تے مصطفیٰ دے صدقے نہ سبحان اللہ اگر کوئی اس قادر نو مننے چاہے نہ منے تو وہ کہہ دیتا جس بندے کو کچھ نہیں نہ ہوگا کہتا جی میرے مقدر ہی ہے جدے سن جی میرے لکھے جی تے جدے کول چنگے ہوندے نے انہیں کدی نہیں کہا جی اللہ دا فضل ہے پوچھ کے ویکھ لے جو کہ جی محنت بڑی ہے راتی جاگی دا دنے جاگی دا اچھا جدے کول نہیں ہوندا جاگن نو دل نہیں کردا بولو تے صحیح انہوں نے جس میرے گھر چ بچے ہیں انہوں نے جس دا میری بیوی دوجیاں دی چنگے سوٹ پاندیاں نے دے بھی پا لے میرے بچے بھوکے نے دوجیاں دے رج کے کھاندے نے بھی کھان اودا بھی دل کردا ٹھیک ہے لیکن وہ سارا کریڈٹ ادھر دے دیتا پر میرا رب بڑا غفور رحیم ہے بھوکا پھر بھی نہیں سوڑ دیتا
بھوکا پھر بھی نہیں سون دیتا، بھوکا اٹھائے گا ضرور لیکن کسی نے سوائے گا نہیں۔ یار تھوڑے کول کوئی بندہ آ جائے کبھی میں بھوکا سارے سینے ایک دن لے تھی انہیں بھوکا رہن دو گے، تھی کہو گے 40,000 کا کھانا کھوا دو گے، پہلے گھروں پتا کرو گے گھر نہیں ہے تو بازاروں کھوا دو گے، انہوں کھانا ضرور کھواؤ گے، ٹھیک ہے۔ یار تھوڑے سینے ایک دن لے وہ جڑا وے اینا رحم کرتا ہے تے میرا رب جڑا ہے وہ تو بڑا غفور الرحیم۔ شرط یہ کہ کوئی بندہ منگے تو صحیح، کسی نے منگنا ہی نہیں، منگنا نہیں پتا انہوں ہے وے لیکن وہ کہتا میرے بوے تے آ تو صحیح، گھر آ کے مانگ تے صحیح، پھر مانگ پھر گل سن کلا نہ آئی تو ڈائریکٹ بھی نہ آئی توجہ تو یا اللہ پھر اللہ فرماتا میں دسنا ایک کلیہ دسنا، اللہ دسن والا کوئی بندہ نہیں، اللہ دسن والا یا اللہ تیرا کلیہ کی اللہ فرماتا میرے کو نہ آئی کیوں کہ میری ذات جڑی ہے نا اللہ علاق النشین قدیر، ہو سکتا ہے تیرے گناہ دیکھ کے میرا جڑی ربوبیت جلال نہ آ جائے، کام خراب نہ ہو جائے، تو یا اللہ کی اللہ فرماتا میں تمہیں ایک دسنا طریقہ، اس طریقے سے عمل کر، یا اللہ طریقہ کی اللہ فرماتا میرے محبوب دے در تے آ، میرے محبوب دے در تے آ، تو یا اللہ پھر اللہ فرماتا جب تو میرے محبوب دے در تے آ جائے گا تو یا اللہ ایسا تو کچھ جھڑک جھپ نہیں، اللہ فرماتا نہیں ہے رحمت للعالمین، ایسا تینوں جھڑکنا نہیں کسی نے، ایسا تینوں جھڑکنا بولو تو صحیح، ایسا تینوں جھڑکنا نہیں کسی، ایسے میرا ایک دل کرتا میں پھر اج پا ہی دیا کہ مولوی صاحب تقریر کر رہے سن تے قیامت کا منظر بیان کر رہے سن، سمجھ گیا نا، مولوی صاحب تقریر پہ کرتے سن تے قیامت کا منظر بیان پہ کرتے سن، قیامت کا منظر بیان کردے ہوئے مولانا صاحب نے فرمایا قیامت دا دن بڑا اوکھا ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، سورج سوا نیزے دے ہوئے گا تو نفسا نفسی دا عالم ہوئے گا، ماں پتر نو نہیں پہچانے گی، پتر ماں نو نہیں پہچانے گا، زمین تانبے دی طرح تپتی ہوئے گی، سورج سوا نیزے دے ہوئے گا۔ حضرات عزیزگار مولانا صاحب نے بڑا جلالانہ انداز کے اندر گفتگو پہ کر دینے، مجمع دے وچوں ایک بابا جی اٹھ کے کھڑا ہو گیا، ہاتھ جوڑ کے کہنے لگا مولوی جی مولوی جی ایک گل پوچھنی ہے دسو، مولوی کہنے لگا دس بابا کی کہنا ہے، بابا کہندا مینوں ایک گل دس، ہاتھ جوڑ کے عرض کرنا ہے دس اودوں سورج کتھے ہو سی، مولوی کہنے لگا سوا نیزے تے، انہیں آکھیا زمین دا کی حال ہو سی، مولوی کہنے لگا تانبے دی طرح تپتی ہوئے گی، انہیں آکھیا قیامت والے دن پھل سرحد مولویاں دا ہو سی، انہیں آکھیا نفسا نفسی دا عالم مولویاں دا ہو سی، بابا ہاتھ جوڑ کے کہندا ملا جی ایک گل دس دے پوری ایمانداری دے نال، مولوی کہندا پوچھ بابا کی پوچھنا، انہیں آکھیا مینوں اے دس قیامت والے دن سارے کام ٹھیک نے لیکن ایک گل ایمانداری نال دس، انہیں آکھیا پوچھ، انہیں آکھیا او گل اے مینوں اینا دس دے قیامت والے دن محمد ہو سی، قیامت والے دن محمد ہو سی، مولوی کہنے لگا ہو سی، انہیں آکھیا جے محمد ہو سی پھر خیر ہے، نے کہا جے نبی پاک دی ذات ہوئے گی نا تو پھر خیر ہے، جتھے سونے نے ہونا اتھے خیر ہی، جتھے میرے آقا نے ہونا نا اتھے خیر ہی، ایتھے بھی خیر ہے تے مصطفیٰ دی وجہ دی، اتھے بھی خیر ہوئے گی تے مصطفیٰ دی وجہ دے نال پھر کہنا پوے گا جتنا دیا سرکار نے مجھ کو اتنے میری آقات نہیں، جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری آقات نہیں، جتنا دیا اتنی میری
گرامی قدر حضرات بھائی محمد احمد علی نے حکم کیتا ماں دی شان پڑھنی ہے. میں ایسے جملے دے اندر ماں دی شان پڑھنے کا توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے عورتوں دے نال بڑا برا سلوک کیتا جاتا ہے. کوئی بھی تاریخ دی کتاب اٹھا کے دیکھو بچیاں جمدیاں نے زندہ زرگور کر دیتا جاتا ہے. حضرت دی وقار ماں پتر دے نال نکاح بھی کرتی ہے تر ماں دے نال شادی کر رہی ہے بہن دے بھرا دا نکاح ہو رہا ہے. جیڑی عورت بیوہ ہو جاتی ہے انہوں جا کے بھیج دیتا جاتا ہے. ماں دے نال بیٹا زنا کر رہا ہے بہن دے نال بھرا زنا کر رہی ہے. حضرت دی وقار بڑے معاملات خراب نے لیکن جدو میرے نبی دنیا دے وچ تشریف لے کے آئے نے میرے نبی دنیا دے اندر تشریف لے کے آئے نے میں اپنی گل دے تے دلیل پیش کرن لگا. جدو کونین دا والی دنیا تے آئے نے جدو میرے آقا دنیا دے تے تشریف لے کے آئے نے میرے آقا نے آ کے دسیا لوگو او جڑیاں ماواں نو جا کے ویچ آندے ہو او جڑیاں ماواں تے ظلم کردے ہو جڑیاں ماواں نو برا جاندے ہو آؤ نا ذرا شریعت محمدی دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرا کلمہ پڑھنے والے میرے غلاموں ماواں دے نال ظلم نہ کرو ماواں دے نال زیادتیاں نہ کرو. اللہ نے قرآن دے اندر فرمایا امی ولا تنہرہما ولا تقل لہما قولا کریما. دوسرے مقام دے تے رب کائنات نے فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین. فرمایا سونیا اگر تیرے کول آ کے پوچھن کیڑا پیسہ جڑا اسی اللہ دی راہ وچ خرچ کرنے ہیں جڑا اللہ نو سب تو زیادہ چنگا لگدا ہے فرمایا ماں ساگدے نے نہ والیا اے وتھا دے تیرے والیا تیرے غلام تیرے بوے تے ہون آ کے سوال کرن اللہ نو کیڑا پیسہ پسند ہے انہاں نو دس دے ماں انفقتم من خیر فللوالدین. اگر آ کے تیرے کو پوچھن کیڑا پیسہ جڑا اللہ نو بڑا پسند ہے تے انہاں نو دس سونیا اللہ نو وہ پیسہ پسند ہے جڑا تسی اپنے ماپیاں تے خرچ کرو جڑا تسی اپنے بولو تے صحیح یار. ایک میں تانوں ہور گل دساں توجہ کریا جی سرکار دے ذکر دی محفل سجاندے ہی او جڑے ماپیاں دے فرمان بردار ہوندے سبحان اللہ اتے سبحان اللہ کہنی سی سبحان اللہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ذکر دی محفل سجاندے ہی او نے جڑے والدین دے فرمان بردار سبحان اللہ. اے پڑھی لکھی گل توجہ کریا جی میرے تے جڑے بندے اپنے ماپیاں دے نافرمان نے وہی اللہ دے ولیاں دے نافرمان نے تے وہی اللہ دے نبیاں دے نافرمان. ذکر رسول صلی اللہ تعالی علیہ وسلم دے محفل سجائے گئے جو بندہ جڑا اپنے والدین دا فرما بردار ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اللہ کا نبی ہوں میں اللہ دا بولو تو صحیح ہے میں اللہ دا نبی ہوں. فرمایا میں میری خواہش ہے سانو سمجھانا واسطے ورنہ کوئی خواہش میرے مصطفیٰ دی ایسی ہے نہیں جڑی رب نے پوری نہ کیتی ہوئی. کریم آقا لجپال آقا کونین دے ولی امام الانبیاء تاجدار بتا صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے لوگو میرا دل کردا میں نماز دے وچ کھڑا ہواں توجہ میرا دل کردا میں نماز دے وچ کھڑا ہواں میری ماں مینوں آواز مارے میں اللہ دا نبی نماز چھڈ کے اپنی ماں دی خدمت دے وچ چلا جاواں. میری ماں مینوں آواز مارے میں سارے کام چھڈ کے اپنی ماں دی خدمت اندر چلا جاواں. حضرت جی وقار جدو کونین دے والی امام الانبیاء تاجدار بتا صلی اللہ تعالی علیہ وسلم اپنی ماں دے نال اتنا پیار کردے نے اپنی ماں دے نال اتنی محبت کردے نے اور اتنا ادب اپنے دل دے اندر پھر اسی تے کلمہ پڑھن والے ہاں پھر اسی کیوں نہ کہیے عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی مادیاں عظمتاں کی
ماما والے مل کے پڑھو گے عظمتاں کی سناواں مادیاں حضرات عزیز وقار کون ہے ان کے والی امام الانبیاء تاجدار بتا صلی اللہ تعالی علیہ وسلم ایک بات میں اپنی گل مکمل کرنا وا میرے آقا صحابہ دے وچ بیٹھے نے ایک وڈیری جی مائی ضعیف العمر مائی جڑی ہے اس نو اوندیاں ویکھیا جدوں میرے آقا نے اوندیاں ویکھیا کون ہے ان دے والی امام الانبیاء سرور انبیاء تاجدار بتا صلی اللہ تعالی علیہ وسلم اٹھ کے کھڑے ہو گئے نے اٹھ کے کھڑے ہو گئے نے جدوں میرے آقا دے یار بھی کھلے گئے نے جدوں مائی آئی ہے آ کے بٹھایا اس مائی نو پیچھے بٹھایا صدقے جاواں اس مائی دے مقدر دو او جس مائی دے واسطے کون ہے دے والی نے اپنی کملی نو بچھا دتا ہے اس مائی دے واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی کملی نو بچھا دیتا کملی نو بچھایا مائی آگے بیٹھی گلاں کیتیاں گفتگو کرن دے دوران جدوں گفتگو ہوئی مائی اٹھ کے چلی گئی میرے آقا اٹھ کے کھڑے ہوئے نے یاراں نے پوچھیا کلمہ پڑھنے والے نے پوچھیا حضور آن والی کون ہے اے نال اتنا پیار اتنی شفقت سونیا اینو لنگر بھی دیتا اینو مال بھی دیتا اینو پیسے بھی دیتے اینو کپڑے بھی دیتے سونے استقبال واسطے کھڑے بھی ہوئے تسی تے خدا دی بادشاہ او جے استقبال واسطے جبریل ورگے کھڑے ہو جاندے نے جبریل ورگے اٹھ کے کھلے جاندے نے سونیا تسی مائی دے استقبال واسطے اٹھ کے کھلے گئے اے کون ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے آن والی کوئی عام بیوی نہیں اے محمد دی ماں حلیمہ ہے اور جدے سینے دے وچوں مولا نے غذا عطا کیتی اے محمد صلی اللہ علیہ وسلم دودھ پلان والی میری ماں حلیمہ ہے حضرات عزیز وقار اگر میرے آقا نبی علیہ الصلوۃ والسلام او دودھ پلان والی دا اتنا احترام کردے نے پھر اندازہ لو جس ماں نے پیدا کیتا ہوئے گا اس ماں دی عظمت دا کی عالم ہوئے اس ماں دی شان کتنی بلند ہوئے گی پھر کہنا پوے گا عظمتاں کی سنا مادیاں عظمتاں کی سنا مادیاں تار دندیاں نے دیواں مادیاں عظمتاں کی کیمرے والا تو والا رہا ہے ایک بار کسی بھی بابا سے بولا تو پڑھ لو عظمتاں کی مادیاں عظمتاں کی سناواں وقدا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اللہ تعالیٰ نے فرمایا اپنے ماپیاں دے نال حسن سلوک کرو ماپیاں دے نال بولو تے صحیح ہے اپنے ماپیاں دے نال حسن سلوک کرو ماں نوں تے سمجھی کچھ نہیں سی جاندا بہن نوں تے سمجھی کھ نہیں سی جاندا ماں نوں کچھ نہیں سی سمجھا جاتا ماں نوں جڑی شان ملی ہے بھی در مصطفیٰ تو ملی ماں نوں جڑی شان ملی ہے نا یہ بھی در مصطفیٰ تو فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جڑیاں ماواں نے جنہاں دے شکم جدوں سی پیدا ہوندے اے رب نے بیچن واسطے نہیں دتیاں بلکہ انہاں دے پیراں تھلے رب نے تواڈے واسطے جنت رکھ چھڈی انہاں دے پیراں دے وچ مالک نے تواڈے واسطے جنت رکھ حضرات جی وقار پتر پاوے وقت دا غوث ہو اور پاوے وقت دا کتب ہوے
ਭਾਵੇਂ ਵਕਤ ਦਾ ਅਬਦਾਨ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਵਕਤ ਦਾ ਮੁਹੱਦਸ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਮੁਅੱਦਬ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਮੁਫੱਕਰ ਹੋਵੇ, ਉਹ ਭਾਵੇਂ ਕੋਈ ਬਲੀ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਗੌਸ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਕੁਤਬ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਅਬਦਾਨ ਹੋਵੇ, ਇਹ ਜਿਹੜੀ ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਤਾਕਤ ਰੱਖਦੀ ਹੈ ਹੋਰ ਕਿਸੇ ਦੀ ਨਹੀਂ ਰੱਖਦੀ। ਭਾਵੇਂ ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਵੀ ਕਹਿੰਦਾ کہ میں ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਦਾ ਮੁਹਤਾਜ। ਉਸ ਆਲਾ ਨਬੀ ਜੀ علیہ الصلوۃ والسلام کوہ نور تے جاندے نے بڑے غصے والے نے، تے جدوں ماں دنیا تو چلی گئی تے اللہ نے فرمایا کلیم یا اللہ حکم فرمایا کہ تو آنا ہے بڑے روب نال، بڑے دمدمے پہ نال، کیوں؟ اللہ کا پیغمبر ہے، بڑی شان والا ہے، بڑے مقام والا ہے، بڑے روب والا ہے، بڑے دمدمے والا ہے، بڑی عزت والا ہے، بڑی عظمت والا ہے۔ اللہ نے فرمایا کلیم اج آئی دھیان دے نال یا اللہ بچا، فرمایا کہ تیرے پیچھے دعاواں کرن والی موجود سی، اے دے سر دے چٹے بایا دا اللہ فرماندا مینوں حیا سی، لیکن اج دنیا تے کوئی نہیں، اج دھیان دے نال آئی کیونکہ تیرے پیچھے تیری ماں کوئی، کہ تیرے پیچھے تیری ماں دعاواں کرنے والی، تیری ماں دعاواں کرنے والی سی۔ ساڈے بزرگ فرماندے نے رات نو پروگرام، ساڈے مولویاں دے پروگرام رات نو ہوندے، رات نو 1 بجے 2 بجے پروگراماں تو واپس آنا، پروگراماں تو واپس آنا، بیوی بھی سو جاندی، بچے بھی سو جاندے، لیکن ماں بوئے وچ بیٹھ کے انتظار کردی، ماں نہیں سوندی، ماں بیٹھ کے انتظار کرتی ہے کہ میرا پتر آ رہا ہے۔ فرق یہ نہیں ہے جب ماما ٹر جاندیاں نے پھر انتظار کرنے والا کوئی نہیں ہوتا، پھر تیرا متھا چومن والا کوئی نہیں ہوتا، پھر تینوں چوڑیاں چک کے دعاواں دین والا کوئی نہیں ہوتا، پھر تیری خوشی اپنے دل تو محسوس کرنے والا کوئی نہیں ہوتا۔ فرق یہ نہیں ہے، باقی رشتے سارے کائنات دے وچ تے لب جان، لیکن والدین دا رشتہ تینوں کائنات وچ نہیں لبے گا، انہاں دا نعم البدل کوئی نہیں۔ یہ دنیا تو ٹر جان، جنہاں دے ٹر جاندے نے قدر انہاں نوں ہی ہوندی ہے، جنہاں دیاں ماواں کوئی نہیں انہاں نوں پوچھو، جنہاں دا باپ کوئی نہیں انہاں نوں پوچھو باپ دی قدر کی، تے جنہاں دی ماں کوئی نہیں انہاں نوں پوچھو ماں دی قدر کی۔ اللہ کریم جل وعلا نے ماں دے پیراں دے تلے جنت رکھ دتی، اور میرے آقا نے فرمایا بیچن واسطے نہیں آئی، یہ اللہ نے بنائیاں نے، انہاں دے پیراں تھلے رب نے تواڈے واسطے جنت رکھ دتی۔ گود ماں دی درسگاہ پہلی، اتھوں زندگی دا نسب لین بندا ہے، اتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا ہے، شرم و حیا دی ماں جی ہووے پہ کر پھر پتر وی گوسے سکلین بندا ہے۔ سیدہ خاتون جنت، سیدہ خاتون جنت، جے ماں ہووے تا ہر پھر پتر وی سخی حسین بندا ہے۔ سیدہ خاتون جنت جے ماں ہووے تا پھر پتر وی سخی حسین بندا ہے۔ ماں نو اللہ تعالیٰ نے بڑی، اور جڑی ماں دی گود ہے پہلی درسگاہ، ماں دی جڑی گود ہے پہلی درسگاہ، اتھوں ہی سارے معاملات جڑے نے نہ اتار جانے، وہ پروان چڑھنے۔ سیدہ خاتون جنت جے ماں ہووے تا پھر پتر بھی سخی حسین بن جائے۔ جنہیں ڈوریاں بھی دینیاں نے تے قرآن پڑھ کے، روٹی بھی پیش کرنی ہے تے قرآن پڑھ کے، پھر پترا نے مول نہ پا دیتا، کہہ دو نہیں سبحان اللہ، پتر نے مول نہ پا دیتا، پھر قرآن جدا پڑھیا نا حسین نے، آقا حسین لاجپال نے جدا قرآن پڑھیا نا کہ قیامت تک کوئی ماں دا پتر جدا قرآن پڑھ ہی نہیں سکتا۔ اور پھر سیدہ کونین کون نے کہ شہزادے حسن و حسین جنتی نوجوانوں دے سردار نے، اور سجدہ کونین ہووے جڑے جنتی نوجوانوں دے سردار نے، سجدہ ہووے جدے پیراں تھلے انہاں واسطے جنت ہے جڑے جنتی نوجوانوں دے سردار۔ سجدہ او عورت ہے جدا بندہ کل ایمان ہے، سجدہ او دے واسطے نصف ایمان بن کے آئی، اور سجدہ دی ذات ہے جڑا نبی عالمین واسطے رحمت ہے، سجدہ فاطمہ زہرا اس بابے واسطے رحمت بن گیا، میرے نبی پوری عالمین واسطے رحمت ہے۔ لیکن سجدہ خاتون جنت او ہستی نے جڑیاں کونین دے والی واسطے بھی رحمت بن کے، جدو پڑھنا قرآن پاک روٹی پیش کرنا،
چولا چلانا تے قرآن پڑھنا، سلانا تے قرآن پڑھنا، لوری دینی تے قرآن پڑھنا۔ تے حضرات جی وقار پھر پتر نے مول نہیں پایا جب کرب و بلا دا میدان آیا، حضرات جی وقار توجہ جملہ ایک ثابت کرنا اپنے دل دی تختی تے لکھنا، ایمان تازہ ہو جائے گا۔ جب ماں نے یہ سبق دیتا، ماں نے درس دیتا، جب کھانا پیش تاوی قرآن، جب سلانا تے تاوی قرآن، جب جگانا تے تاوی قرآن، سینے تے لٹانا تے تاوی قرآن، انگل پھڑ کے چلانا تے تاوی قرآن، چرخا گیڑنا تے تاوی قرآن، روٹی پکانی ہے تاوی قرآن، پیڑا کرنا تے تاوی قرآن، اگ جلانی ہے تاوی قرآن۔ قرآن پڑھ کے منہ دے وچ دودھ پانا ہے، قرآن پڑھ کے پانی پیش کرنا ہے، قرآن پڑھ کے روٹی دینی ہے۔ کربلا دا میدان آیا، جسم جڑا وے سر تو الگ ہو گیا، جسم ایک جگہ تے سر ایک جگہ تے، سر نیزے دی نوک تے آ گیا، تے جدوں سر نیزے دی نوک تے آیا، آقا حسین نے فرمایا لوگو او جنوں گرتی دے اندر ماں نے قرآن پڑھ کے بڑا کیتا ہوئے، گرتی دے اندر قرآن، کھان اندر قرآن، پین اندر قرآن۔ اج میں لوگوں نوں دسنا چاہنا وا قرآن دی شان ہے وے جیڑا تاڑے او کربلا دے میدان وچ سر نیزے دی نوک دے وے، او جڑیاں انج کر کے ماواں پال دیاں نے پھر پتر نیزے دی نوک دے وی قرآن، پھر نیزے دی نوک تے بھی قرآن پڑھ دو۔ اور حسین نے ایسا قرآن پڑھیا آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ روح اللہ تک 1,24,000 پیغمبر کائنات کے اندر تشریف لے کے آئے نہیں، انہوں نے صحابہ بھی نہیں، انہوں نے اہل بیت بھی ہے۔ یہ مقام، یہ عزت، یہ مرتبہ رب نے کسی نے نہیں عطا کیتا جو علی دے پتر نے عطا ممبراں دے اوتے تے صوفیاں تے بیٹھ کے تے مسیتاں وچ بیٹھ کے بڑے بڑے قاری قرآن پڑھن گے، بڑے بڑے علامہ قرآن پڑھن گے۔ آقا حسین نے فرمایا نانا جی ممبراں تے بیٹھ کے قرآن پڑھن والے ہور نے تے نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھن والے ہو۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، جدیدیت زندہ باد۔ تو میں عرض کرنے کہ جس نو جو ملیا در مصطفیٰ تو میں بس ہوں اپنی تقریر دا اختتام وال جا رہے ہیں، 10 منٹ بس تو بعد تقریر ختم کرنے لگے ہیں۔ توجہ، جو ملیا جی ماں نو عزت ملی تو در مصطفیٰ تو جی اج کوئی خطیب اٹھ کے کہے کہ نہیں انہاں کول کی کر سکتے نے، انہوں کہا تھلے اتر مامے کا تھلے ممبر تیرے پیو دا سبحان اللہ، کتنے کہنی سبحان اللہ۔ سبحان اللہ۔ انہاں مولویاں دی میرے سمجھ نہیں ہوندی جڑے ممبر بھی رسول اللہ دے تے پہلے۔ اچھا گل سنو، سواجی دی گل کراں جڑی تہاڈی بھی سمجھ آ جائے، گھر تہاڈا ہوے اوتھے بیٹھ کے کوئی کہے نہیں تسی کی کر سکدے ہو، تسی اینے جوگے ہی نہیں، دسو بھی تسی اودے نال کی کرو، اور کچھ نہ کیتا کوئی ایک دی سٹو گے ضرور اسی ہن تو پرونا ساڈے گھر آیا جا دفا ہو جا تو تینوں ہن کی دسی نہیں ہن شرم والی گل ہے کہ نہیں؟ انہاں نوں کہنا ساڈی بیلی سانوں دیو، کھادی بھی ساڈا جانا، پیتی بھی ساڈا جانا، مویا ماریا ہوئے رہنا بھی ساڈے گھر تے ساڈے ویڑے چ بیٹھ کے وہ ساڈی جھولی چ بیٹھ کے ساڈی داڑھی منی کہو کہ نہ آئے گا؟ جہاں مولوی کہے نہیں وہ تو کاری کچھ نہیں سکتے، انہوں نے کہا ممبر تیرے پیو دا کہہ دو سبحان اللہ، ممبر تیرے پیو دا انہوں نے کہا تھلے۔ اور ایک گل توجہ کرے کاری صاحب تھوڑا جا پیچھے ہو جائے، آ بندے میرے نہیں دستے، تسی تھوڑا جا کٹ کے پھر پیچھے ہو جائے۔ توجہ میرے والا جو اشد بیٹھا ہے میں میرے تے فوکس کر رہا تو کہتے ہیں محفل ہونی نا میں کچھ سناواں گے تو محفل کرائے گا۔ توجہ کرو میرے مولوی کہنا توجہ کرے مولوی نے کیا نے کیا اسی بڑا ملاد کیوں نہیں مناتے؟ میں کہا کیوں؟ اگر تسی ابو جہل والی ابو لہب والی دلیل دیندے یہ کام کافراں نے کیتے نے اسی تا نہیں کرتے۔ بڑی توجہ تو بڑی توجہ والی گل ہے، یہ کام کافراں نے کیتے اسی تا نہیں کرتے۔ میں کہا میری گل سن، ابو جہل نے ابو لہب نے میں کیا ملاد نہیں سی منایا، انہیں پتریا سمجھ کے خوشی کی سی، حدیث بخاری شریف کے اندر موجود ہے۔ میں کہ نبی سمجھ کے خوشی نہیں سی کی، پتریا سمجھ کے خوشی کی سی، تو میں کہ جنہیں پتریا سمجھ کے خوشی کی رب نے او دی خوشی دا مول پا دیتا، تے جڑے نبی سمجھ کے خوشی کرنگے جڑے نبی سمجھ کے، میں کہ اسی پتریا سمجھ کے نہیں، الیاذ باللہ استغفر اللہ تعالی، میں کیا سی نبی سمجھ کے کرنے ہیں، بھتیجا سمجھ کے نہیں، اسی اس واسطے کرنے ہیں کہ ساڈے آقا نے۔ میں کہا دوسری گل تو کیا وے کافر کردے نے تاں اسی نہیں کردے؟ میں کہا ایک گل دا میرے تے سوال ہے تیرے اوتے، قیامت تک کوئی ماں دا پتر جواب دے دے جتھے کو کہے اوتھے سزا بھگتن واسطے تیار۔ سنو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے لاگے
یزید بن طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ تک 1,24,000 صحابہ دے وچوں وہ جننے بھی صحابہ نے سارے یا رسول اللہ کہنے والے نعرہ رسالت نعرہ رسالت سارے کی کہنے والے نے یا رسول اللہ میں کہا جی یا رسول اللہ زندگی وچ نہیں کیا جے ابو جہل نے نہیں آکھیا ہائے ہائے سبحان اللہ اچھی گل ساری زندگی وچ یا رسول اللہ نہیں آکھیا تے ابو جہل نہیں آکھیا ابو لہب نہیں آکھیا عتبہ نہیں آکھیا شیبہ نہیں آکھیا او میں کہا اے عقیدہ کافراں والا تے جنہاں نے یا رسول اللہ آکھیا ابو بکر صدیق بن گئے جنہاں یا رسول اللہ آکھیا عمر فاروق بن گئے جنہاں یا رسول اللہ آکھیا عثمان غنی بن گئے جنہاں نے یا رسول اللہ آکھیا شیر خدا بن گئے یا رسول اللہ کے شیر خدا بن گئے حسنین کریم ہے بن گئے جنتی نوجوانوں دے سردار بن گئے کوئی طلحہ بن گئے کوئی زبیر بن گئے یا رسول اللہ کہنے والے جنہیں نے میرے نبی دے صحابہ سے انہوں نے یا رسول اللہ کیا کسی ویجی کہنے ہیں یا رسول اللہ جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری آقات نہیں جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری آقات نہیں جتنا میرا جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری آقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھے تو ایسی بات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھے میں تو ایسی بات نہیں جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری آقات نہیں اللہ جدید کا توجہ جانا کانا والی امام الانبیاء تاجدار وطا صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے کولو پوچھدے نے بلال میرا تو جنت وچ گیا سا جنت وچ گیا سا جنت وچ گیا سا میں جدوں جنت وچ گیا وا تیرے چلن دی آواز میں جنت دے وچ سنی ہے بلال کیڑا عمل کرنا ہے جدی وجہ دے نال تیرے چلن دی آواز جنت دے وچوں آئی ہے میں سن کے آیا تیرے چلن دی آواز جنت وچوں آ رہی ہے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے سونیا میں کون میں تے غلام میں تے بکریاں چارن والا اونٹ چارن والا سونیا میری کی اوقات ہے میری کی ضرورت ہے اے تے لجپال تہاڈیاں کرم نوازیاں نے سونیا مینوں کون جاندا سی مینوں کون مندا سی مینوں کون پہچاندا سی اے تے تہاڈیاں کرم نوازیاں نے تساں مینوں خرید کے جب تک مکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا تم نے مجھے خرید کے انمول کر دیا لج پالا تیریاں کرم نوازیاں نے مینوں کون جاندا سی مینوں کون مندا سی مینوں کون ویکھدا سی مینوں کون پہچاندا سی اے تے ساریاں عزتاں جڑیاں وی نے اے تے تیرے در تو ملیاں نے ہن پاویں جنت وچوں آواز آوے یا جنت وی آواز آوے اے دے وچ میرا کوئی کمال نہیں جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری آقات نہیں جتنا دیا نے مجھ کو اتنی میری آقات نہیں حضرات عزیز وقار آج اسی سرکار دے ذکر دیا محفلاں نوں سجانے رات 2 بجے تک 3 بجے تک ساری رات سرکار دا ذکر کردیاں گزر جاندی ہے
نبی علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام پڑھدیاں گزر جاندی ہے سرکار دے عشق دے اندر سرکار دی محبت دے اندر اسی راتاں گزار رہے ہیں دن گزار رہے ہیں ربیع الاول دی آمد تو پہلے اودیاں تیاریاں شروع ہو جاندیاں نے اور استقبال شروع ہو جاندے نے اگر کوئی سانو پوچھے اے کم کیوں کردے اسی جواب دیاں گے اے دے وچ ساڈا کوئی کمال نہیں اے بھی جو عطا ہے میرے مصطفیٰ دی عطا جو بھی عطا ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی عطا ہے اسی بھی یہی کہاں گے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری آقا دے نہیں جتنا دیا تھک گئے سبحان اللہ تھک گئے بندے تسی تھک گئے میں 10 منٹ ایویں تک کہیں نہ پیا زیادتی نہ میں زیادتی نہیں کرنا چاہتا وہ نا اچھا ایک چلو تہاڈی نظر گل کرتے ہیں سارے بھراواں دی خوشی ہوندی ہے تہاڈے نال محبت ہے پیار ہے تہاڈے ویکھ کے میں خوش ہونا یقین منو سنو پہلے ربیع الاول تو واقع تے جو 29 ربیع الاول ہو گیا رات کو 3 بجے تک کوئی بیٹھے رہے جو گل سنے جی میری یار ایک بندہ روز بوئے تے آ جائے گل سنیا جو سمجھنی ہے گل تہاڈی نظر گل کرن لگا سارے مجمع دے ایک بندہ روز بوئے تے آ جائے بھائی راشد تے اسی ایک دن انہوں کہاں گے جا او پھر آ جا اسی کہاں گے جا او پھر آ جا اسی کہنا جا چوتھے پنجویں چھویں ستویں یار 10 کی آنا کہہ دینا سبحان اللہ وہ تو روز آ جانا 10 کی آنا وہ کہے گا جی یہ مشکل ہے آ جائے تو پوری کر دے وہ کہنا اچھا یار چل ٹھیک ہے دیو اینو روز آ جانا جیڑا 7ویں 8ویں دن آوے تینوں وارا نہ کھاوے توجہ کر میرے وال توجہ جیڑا 7ویں 8ویں دن آوے تینوں وارا نہ کھاوے تو آنکھیں یار بوے تے بندہ آیا موڑنا نہیں اگر میں نے موڑا تو میری چوتھے وچ فرق ہوندا اگر اینوں ہن میں موڑا تو میری عزت وچ فرق ہوندا کیوں ہوندا او یار نے جتھے جانا رولا پائے گا 7-8 دن فلانے بندے تے بوے تے جاندا رہیا اخیر دی باقی خالی موڑ چھڈیا او جے بندہ کسے نوں 8ویں دن نہیں موڑدا تے تانوں تے اج 29 دن ہو گئے اللہ دے بوے تے بیٹھے اسی کسی بندے کو منگنا نہیں اسی اپنے رب کو منگنا اللہ بھی فرماندا فرشتیوں ویکھ لو ایک دن دوجے دن تیجا دن او اے نے جنہاں نوں 29 دن ہو گئے نے پھر آپ تیجے دن وچ تک بہ رہندے نے یا اللہ پھر کی حکم پوچھ انہاں نوں کی آندے اسی کیڑا کسی بندے دے بوئے تے بیٹھے اسی اللہ دے بوئے تے کیوں بھائی اسی ذکر ودا نہیں پا کرتے وہ تو یار دا ذکر کر رہے ہیں اللہ دا ذکر کر رہے ہیں یا محبوب دا ذکر کر رہے ہیں ساڈی کی اوقات ہے ساڈی کوئی اوقات ہی نہیں ساڈی پہچان ہی نہیں ساڈی اگر عزت ہے پہچان ہے اوقات ہے میرے مصطفیٰ دی وجہ نہ کلمہ نہ پڑھیے سرکار دا جڑے نہیں پڑھتے انہاں دا حق ہے تسی ٹھاڈنا بیٹھے ہوندے تے تہاڈی تینوں وجہ بھی نہیں پتہ لگا تیرے نبی کے شان دا مالک اچھا اونچی سبحان اللہ کہنی تھانے چ لگا ہو ایس ایچ او چلو ایس ایچ پی لگا کیڑا ہو ساری ہے جی توجہ کرنی میرے چلو کسی کا ہوے انجی کیا لے بلکہ کہنا چاہیے کسی کا کو ہوے سے کسی کا کو ہوے کسی کا کو بندہ ہوے ایس ایس پی ہو لگا جی تے اون دے گھر والے دی کی ٹھاٹھا ہون گیاں کوئی بندہ توجہ کرنا جی کوئی بندہ لنگ سکتا انہوں دی گڑی کوئی بندہ انہوں دا موٹر سائیکل کراس کر سکتا کوئی گڈی کراس کر سکتا کوئی انج کرن تو بغیر لنگ سکتا بھائی بھرا ایس ایس پی وہ بڑے منہ نہ ماموں جی ایس ایس پی نے اسی بڑے بڑے ویکھے نے جنہاں دے ماموں ایس ایس پی ہوندے نے انہاں نوں کدی انہوں نے بلایا ہی نہیں اوپر وہ ایویں گھنڈے ہوندے نے ماموں ایس ایس پی اچھا مان کے ہونا میں گل سمجھان واسطے گل کر رہا نالے میں کہ تھوڑی جی چہرے تے مسکراہٹ آ جائے کیوں کہ سرکار دے ذکر دی محفل ہے یار کسی دے گھر پتر ہوے تے خوشی ہوندی کہ ماتم ہوندا ساڈے تے نبی دی میلاد دی محفل ہے اسی دے وچ منہ وٹ کے بہنا کہ اتنے مسکرا کے بہنا میں اس واسطے تھوڑی گل کر رہا تاکہ بندے
میں تے چہرے تے مسکراہٹ آ جائے اجی چھڈنا سویرے آخری محفل مڑ کے سالاں پچھوں یا جمعے دے جمعے ہاں جی یہ محفل مک جانی ہے سویرے تو اجی کئی رہندے نہیں کرنا یہ رہندے تو میں عرض کر رہا او جناب اودا کہہ نہیں چکی جائے کہ اودا پہاڑ ہی بڑا ہے میرے تو بھائی جمعے دی بھی رہندی ہے میرے سامنے دس پہ توجہ کرو میرے وقت سے میں ہمیں کہہ رہا ہوں موگیاں نے بندے تے کئی رہندے نے وچ توجہ میرے وقت تو 11ویں دی شروع ہو جانی کیوں اسی تے 11ویں والا بھی صدقہ کھانے سبحان اللہ اچھا ایک اور گل کردے ہیں اسی آئے 11ویں والے کو اسی کدے کول آئے 11ویں والے کو تو 11ویں والے نے سانو باہ تو پھڑ کے لیا تھا 12ویں والے کو اتھے اچھی سبحان اللہ کہنی سی 12ویں والا لیا سانو 12ویں والے کول تے 12ویں والے نے پھڑ کے تے کر دیتا ایک دے اگے ہائے 12ویں والے نے پھڑ کے کر دیتا ایک دے اگے تے اسی ہن بیٹھے ہاں ایک دے اگے تے اے جڑا ایک ہے نا اے او ایک ہے کہ جڑا کسے نو خالی موڑ گئی نے کسے نو موڑ گئی نے تو میں عرض کر رہا ہوں جڑا بھرا چاچا ماما تایا چی چنگی پوسٹ تے ہوے تے اودی ٹھاٹھ ہے ہیں اودی شان ہے تے او تیرا پتہ نہیں مول پان کے نام مول پان پر چلیا جس نبی دا کلمہ پڑھنا نا نبی قیامت والے دن تیری اس وفاداری دا مول پا دے جس نبی دا کلمہ پڑھنا نا جس نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنا ہے جس نبی دے نال پیار کرنا ہے اے کونین دا والی قیامت والے دن تیری اس وفاداری دا مول پا دے اچھی کہو نا سبحان اللہ قیامت دا دن کونین دا والی سجدے وچ سر رکھ دے گا اللہ پہ اکوے یار نو ذرا اچھی کہہ دے نا سبحان اللہ اللہ سارے نو مدینے لے جاوے اچھی کہہ دے سبحان اللہ آخری گلا نے میں تقریر چھڈن لگا جدو میرے نبی نے سر سجدے وچ رکھ دینا ہے اور جس نبی دا سی کلمہ پڑھنے والے ہیں جدو کونین دے والی نے سر سجدے وچ رکھنا ہے آواز آنی ہے اللہ پہ اکوے یار نو اللہ پہ اکوے یار نو اج تے تو نہیں انکاری اچھی کہہ دو نا سبحان اللہ اوے اللہ پہ اکوے یار نو اللہ پہ اکوے یار نو اج تک نہیں انکاری تو سجدے سر جھک لے مدنی ماہی تو سجدے سر جھک لے سونیا تو سجدے سر جھک لے جا بخشی امت ساری تو سجدے سر اے اللہ پہ اکوے یار نو اج تیتھوں نہیں انکاری والا سوف یعطیک ربک فترضی اللہ فرمائے گا سونے کی وجہ اور قیامت والے دن ایک اور سوادی گل دس دے کہ میرے آقا تو علاوہ سجدہ اور کرنا بھی کسی نے میرے آقا تو علاوہ سجدہ اور کرنا بھی میرے آقا نے جدو سجدہ کرنا اللہ نے فرمانا سونے اج کی گل ہے اج سر سجدے دے وچ رکھ دیتا سونے اگے تھوڑے کیتے نے تے میرا نبی ایک گل یار نو یار دے منان دا طریقہ ہوندا ہے میرا نبی سجدے وچ سر رکھ دے گا کیونکہ جڑی ساریاں تو چنگی عبادت اللہ نو لگدی ہے جڑی ساریاں تو چنگی عبادت جڑی ساریاں تو مقبول عبادت او اللہ دی بارگاہ وچ سجدہ ہے جدوں بندہ سر سجدے وچ رکھ دیندا ہے اللہ فرماندا ہے فرشتے ہو اس بندے دے گواہ ہو جاؤ یا اللہ کیڑی گل دے اللہ فرماندا ہے میرا یہ بندہ ہے جڑا نک تے مکھی نہیں وین دیندا ہن تے اینے او وی نک میری بارگاہ وچ رکھ چھڈیا ہے او وی نک میری بارگاہ وچ رکھ چھڈیا ہے یا اللہ حکم کی اللہ فرماندا ہے گواہ ہو جاؤ میں دے گناہاں نو معاف کر چھڈیا ہو جدوں میرے آقا
سجدے وچ سر رکھن گے اللہ پوچھے گا سونے کی گل ہے میرے آقا فرمان گے میرے آقا عرض کرن گے مالک سجدے وچ سر اس واسطے رکھے آئے اے میری بڑی گناہگار امت ہے میری سیاکار امت ہے بدکردار امت ہے اے میری جڑی گناہگار امت ہے گناہاں دیاں پٹاں لے کے قبراں وچوں باہر آئی ہے یا اللہ انہاں دی آخری امید میں انہاں دی آخری امید میں اے میرے بوے تے آ گئے نے اے میرے کول آ گئے نے تے میں تیرا حبیب ہاں میں تیرا یار ہاں میری تو کبھی موڑی نے یا اللہ میں تیری بارگاہ وچ سجدہ کرنا منگنا تیرے کولوں مالک عطا کرے اللہ فرمائے گا سونیا کی جانا ہے اللہ فرمائے گا سونیا کی جانا ہے یا اللہ کچھ نہیں اپنی ذات واسطے نہ پہلا منگیا نہ ہن منگنا وا ایک ہی دعا ہے ربی حبلی امتی یا اللہ کوئی دعا میری امت نو معاف کر دے میری امت دے گناہاں نو معاف کر دے حضرات جی وقار جیڑا نبی دنیا تے آوے تے امت دے واسطے جیڑا امت دے واسطے دعاواں منگے جیڑا نبی دنیا تے آوے تے امت دے واسطے دعاواں منگے جیڑا نبی عرشاں تے جاوے امت واسطے دعاواں منگے جیڑا نبی قیامت والے دن سجدے وچ پے کے اللہ دے کولوں امت واسطے دعاواں منگے اس نبی دے ذکر دیاں محفلاں نہ کریے تے ہور کی کریے اسی تے جتنی دیر تک رہاں گے ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے سانو نماز ملی تے تیرے مصطفیٰ تو سانو قرآن ملیا تے تیرے مصطفیٰ تو سانو حج ملیا تے تیرے مصطفیٰ تو سانو روزہ ملیا تے تیرے مصطفیٰ تو سانو ایمان ملیا تے تیرے مصطفیٰ تو سانو رب ملیا تے تیرے مصطفیٰ تو ملیا سانو جو بھی ملیا تیرے مصطفیٰ تو ملیا میرے آقا دعا منگن گے یا اللہ نہ پہلا کچھ منگیا نہ ہن منگنا ہی کوئی دعا ہے ربی حبلی امتی یا اللہ میری امت دے گناہاں نو معاف کر دے اللہ پیا کرے اللہ پیا کرے یار نو اج تو نہیں انکاری تو سجدیوں سر چک لے تو سجدیوں سر چک لے اللہ فرمائے گا سونیا تو سجدیوں سر چک لے جا بخش امت ساری اللہ پہ کرے اللہ تعالیٰ میری تو حاضری قبول و منظور فرمائے جو کچھ میں بیان کیتا ہے اللہ پاک